azam pujat Allah subhanallah. سوچ در بیر سراد و سلام در دینات سر محبت ساتی خاص کر دا شاہ تمال گری بیخی آواز نراجی پوچت آواز ہوئی سبحان اللہ لانو راغل نو پاگل لازان تبدل داس دیو ایک اللہ رضا کبیر حبیب رضا کا ما قرآن طلب لسل داس دینو اور ٹکڑی شما واپس با ترنن شما والا زڑنے پہ بیل لے داس دیو مورو پلار وقت جہان بتیزار کمائے ما دا عشق و سبق وین داس دینو او زغم جنا زغم جن محمد زمان آئے گمن کرن شما بس مادا شہر نکلے داس دیو نظر چمی پتی باہر باہر لگی دا مدینی منوری عاشقان بدل دکے سبحان اللہ آواز کی جب ادا دعا حکم اللہ سوکم چپتی اشعار و باندی دا سبحان اللہ آواز کی اللہ دا حرمین و شریفین و آغا زیارت والے نصیب کوئی آمین حجت آواز ہوئی آمین اگا چاچا جزرن دکی التا تلوتن و ابا غلی ناسی حجت آواز ہوئی آمین دا آغازے دا لیلے گھولتی سپت کم دا خلق ولی دا آغازے آشکان دی پا آغازے کے سچل لے چھے دا آغازے آشکان دی شاعر فرمائے ہی اغسرا باتے کلے دا دلدار لگے دا نظر چمی پتی باہر باہر لگے دا باتے کلے دا دلدار لگے دا اغسرا باتے کلے دا دلدار دلدار لگے دا وہ سر سر باندھ کے دلدار
عجیبہ ہوا منظر وہی چلا مانا عجیبہ ہوا منظر پگوں بدک ذرا چپرے وطلوں میں نظر پگوں بدک ذرا چپرے وطلوں میں نظر پگوں بدک ذرا چپرے وطلوں میں نظر اور سال کمر ہم میں بکر ہار لگے گا خطیب صاحب انشاءاللہ ساسو مفتا تشریف راوڑلو انشاءاللہ بلا تاخیر با انشاءاللہ ہوا خفل گزار اشار چشکی زاغتا پسو اشار سر دعوت اور کو پزور دا دلائل استاغا خود ماتا ہوں پزور دا دلائل استاغا خود ماتا ہوں